دا بول کیا دے مسافر جنازہ پڑا چنگے نصیب نہیں اسی آ گیا ورنہ اتھے کون آم دے میں نے ممبر دی قسم باکر پیچھا موں کر کیا دینے او داؤد اگلی صف چاہ میں تیری ماں دا جنازہ پڑا ماں دا نام آئے چارے پتر فضا دے بھج پے کفن دا کپڑا ہٹائے موت ماتم کر کیا دینے اماں پتر آ گئے نہیں تڑپ گئی حسین دی منہ بولی ماں حیران ہو کیا دیے کون آئے حسن آئے یا حسین آئے آواز ہے اماں میں داؤدہ تیرا یا پتر ہے تڑپیے فضا رو کیا دیے آج جائے ہو ادھنا وہ آج ادھن زینب دا برکالت آج جائے ہو ادھنا وہ آج ادھن اکبر نو برچھی لگی پڑھی گیا جنازہ قدمت ہتھ لا کیا دن تسی مرضات اللہ دے مالک توڑے راز راز خدا توڑیاں قبرہ نال قبرہ نہ رلیاں بادشاہ نوکرانی توڑیے ماں ساڑیے اسی دنیا دارا سی دنیا تیرانے بندے انجنا کھن مانو جان کے جنگل چھڑائے مولا تسی مالک کو اگر اجازت دیو اماں دا جنازہ سی حبش وطن تلے جائیے عادلے چکا لیا اللہ جانے باکر ہاں کردہ یا نا نال علی قبر چواز آیا ونجن دے او انشاءاللہ کسے دا کوئی ہوئے پترا لیا ماما دے میت وطنہ تے ولدین قسمت میری نسل موک گئی آواز آندہ کوئی میرا بھی ہوئے آفرین آفرین فرمیندن ٹھیک ہے چالو جنازہ پترہ مادہ جنازہ چالے حبش علموں کیتا رستہ ایو ہائی جڑا دمشقی چو غریبان لے قبرستان کو لو گزردائی مادہ میت پتران دے مونڈے آتے قبرستان دے کول بابا جی پہنچیا موجزہ ہو گیا بغیر سہارا دے فضا دا جنازہ قبرستان دا طواف کرن لگ پیا وڈا وڈا داؤد حقل مار کیا دے مولا باکر جلدی آ کوئی اوکھی بن گئی ہے کوئی موجزہ لگ دے ساڑی اماں دا کوئی رشتہ دار قبرستان دفن ہے اماں دا دل کوئی نہیں جانتے باکر آدن ڈٹھا کینے آدن اسی اتھے پہنچیاں ساڑی ماں دا جنازہ ہوائچ بغیر سہارے دے پرواز کیتے اسی سجے کھبے وے کیا او سامنے نکی جائی قبر پھٹیے دو نکے نکے ہاتھ رسیاں لے باہر آئے کوئی بچیے جڑی رو رو کے پیا دیئے ہر منزل تے ساڑے نال رہییں آج تھی گئیں وطن تیارے او اے شام دی نگری